صلی اللہ علیہ وسلم۔ حدیث مولانا منظور احمد صاحب۔ ہے دوستو دھیان کرنا ذرا توجہ فرمانا، ساڈا نبی سانو جان نالوں پیارا، شاعر اسلام مولانا محمد یا عمیر صاحب بہاول پور تو ماشاءاللہ علامہ شہید رحمت اللہ علیہ کانفرنس واسطے آئے، چاچا کرامت ماشاءاللہ فتح محمد تو آ گیا، سارا علاقہ الحمدللہ سارا ضلع جماعت توجہ فرمانا، ساڈا نبی سانو جان نالوں پیارا تے جنوں سارا جگ جاندا، ساڈا سونے بینا آہاں ساڈا مدنی بینا، جی جی ساڈا مکی بینا آہاں ساڈا سونے بینا، پل نہیں گزارا تے سونا ساڈا رب جاندا۔ سونے دیا صفتہ میں رج رج کرانا، نالے نبی پاک تے درود پاک پڑھانا، سونے دیا صفتہ سونے دیا گلا میں رج رج کرانگا، نالے نبی پاک تے درود پاک پڑھانگا، مارو نارا گونجے کھڑیاں شہر سارا تے جنوں سارا جگ جاندا تے سونا ساڈا رب جاندا۔ نعرے پہ امار دیں کس طرح پاک پیغمبر علیہ السلام دے نعرے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا۔ میرے دوستو میرے پاک پیغمبر علیہ السلام رب نے سونے نو شان عطایا ہے، میں نے کہندہ وچ قرآن دے آیا ہے۔ اللہ منڈی گونج جائے پھر کہو سبحان اللہ۔ مبلغ اسلام حضرت مولانا نعت اللہ ربانی صاحب تشریف فرمانے، حضرت مولانا عبدالرشید راشد صاحب حفظہ اللہ تعالیٰ دے شہر دے اندر، حضرت مولانا عبدالخالق صاحب حفظہ اللہ تعالیٰ دے شہر دے اندر اعلان کرنا چاہنا توجہ فرمائے جی میرے دوستو، رب نے سونے نو شان عطایا ہے، میں نے کہندہ وچ قرآن دے آیا ہے، گیا فلکاں تے ہاں گیا فلکاں تے جی جی گیا فلکاں تے نبیاں دا لاڑا تے جنوں سارا جگ جاندا تے سونا ساڈا